التماس دعا عمر حجت خدا بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولی کل حجت ابن الحسن عسکری علیہ السلام صلواتک علیہ وعلا ابائہ فی هذه ساعت وفی کل ساعت من ساعت اللیل والنہار ولی وحافظ وقائد مناصرا ودلیل وعین حتی تسکنہ ارزقا طوعا وتمتعہ فیہا طویلا بسم اللہ الرحمن الرحیم الہی ذکر پاک قبول فرما جمعی حاضرین دا ٹرایا قبول فرما ساری نوکری قبول فرما پیارے بھائیاں دا پر خلوص تمام سائیو محنت اپنی بارگاہ وچ قبول فرما بولن دی منت نہیں کر رہا آمین دی منت کھڑ کردہ ہر عزدار تے واجب ہے آمین آکھنا کیونکہ دعائیں دی قبولیت دی جڑی جگہ ہے وہ مجلس حسین ہے اللہ دے گھارت بندہ وننے 5 ٹائم ہوکا ملے اتھے جا کے پڑھے نماز پڑھن دے بعد دعا نہ منگے او مالکی فرشتیاں نو حکم دیں دے کہ نماز اس بندے دے منہ تے مار اس دا میرے گھاری چاون دا مقصد ہے میں دا قریب رب آئے میرا بندے کچھ منگے میں 14 دے خالے کو دیں دیں لطف آوے اللہ بانیان دی توفیقات اچ اضافہ فرمائے جتنے شبیر دے مداح پڑھ گئے یا جنہ میرے بعد پڑھنے میں حقیر سمیت اللہ تمام دی ڈیوٹی نوکری قبول فرمائے اللہ جتنے عزدار سرو لہا کے پیدل چل کے ہیں دھیاں بینن نال لا کے ہیں 14 مالک اللہ انہ دا عظیم بارگاہ ٹرایا قبول فرما جڑے آمین نہیں آکھ رہے میرا مالک اللہ انہوں کو آمین آکھن دی توفیق عطا فرما اللہ جو بے اولادن صاحب اولاد فرما جو مریضن صحت عطا فرما پہلی اور آخری دعا ہے وارث امام زمانہ وارث خون حسین دا جلدی ظہور فرما قابل بناویں امام دی زیارت تو مشرف ہو سکے اللہم صلی علی محمد آل محمد واجل فرج قائم آل محمد تمام دعائیں دی قبولیت واسطے اچھی صلوات سارے صلوات پڑھئے لیکن تھوڑے ادھے بندے جڑے رہ گئے ہو تو سا چپ کر بو ٹھا کٹ گنو اگر تھکے بیٹھے ہو تو ساتھ ون کے ٹھڈا پانی چھانتے باؤ کھٹنا تے سمو جڑے صلوات عبادت سمجھ دے ہو جہندے چھ اللہ شریک تھیں دے اچھی صلوات پڑھو آج نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری بلند آواز نعرہ حیدری حسینیت سب بولو حسینیت زندہ باد جزیدیت مرد آباد اہل بیت دشمن تلانت بے شمار صلوات بر محمد و آل محمد اجازت ہے جی وطن علکل دعا گنا اپنی نوکری دا آغاز کریں اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات کوشش کرو سارے کو آندھیے وطنی نوکر ہیں وطنی نیاز مند ہیں اپنے ہوتے احسان کوئی نہیں میرے ہوتے احسان کوئی نہیں قبر سوکھی تھی سی صلوات پڑھو آج
الحمدللہ رب العالمین الصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین اچھی صلوات شالا ٹرٹن نامان بھراوان دے کیونکہ گھارے نت دیاں حاضریاں تھوڑیاں دعائیں نل بنے ہوئے ذاکر ہیں ساری ذاتی حیثیت ٹکے دی نہیں کوئی خوشامد نہیں کر رہے یہ تھوڑے گھارہ دیاں دعائیں ہیں جو سا ممبر تے آمن دے قابل تھے مہربانی فرمائی کیتی کرو بیروندی آنکھاں نال ڈھیر مزید دعا ودھا دو سارے واسطے اسا ہر ٹائم تھوڑی جتی دے نوکر کھڑے ہیں سطر پڑھیے نظر برا کہیں ہائے کیتی ہے تے کہیں ہائے نہیں کیتی آخر بھراوان دے بھرا بیٹھے ہو سے اور بھراوان دی موت دی ڈٹھی بیٹھے ہو سے میں کہ شالا ترٹے نمان تے مکویں دیئے ساریا سے جے پتر نہ ہوئے کوئی ویر ہوئے نا تاں بھی وقت تھی ویدہ یہ مجلس سے کربلا ہے میں ہی میں پڑھن دا دیا اسے دا نام مجلس ہے وین بلند ہو گئے آئی جو بیٹھی ہے بھیرا دی مکان جلن تیرے آنسوان دے انتظار اچ بیٹھی ہے رومال تیری آنکھ تلے رکھی بیٹھی ہے یہ ہنجو شبیر دے زخمان دا علاج بن سے اچھا جی آکم تھوڑا سایہ قائم ہوئے سہیں تھوڑی حیاتی ہوئے یہ تو دعا ہے جڑی مل گئی جے پتر نہ ہوئے نا ویر ہوئے نا تاں بھی وقت تھی ویدہ پاس ہے گھر ہے وطن اگلی سطر دے دا بندہ ہوئے کیڑا جڑا امیر بن کے آئے ماتمی ازادار و شبیر کو اپنی ہائیو غربت دا تے تھی آؤ ویلے احساس کیڑے ویلے جڑا یاروی ذراب تے شمار نے پچھیا ہے تیڑا کی نگے ویر کمال ہے بھائی کمال ہے میرے گھر اللہ دے دعا دی بھائی کمال ہے بھائی میرے وطن دے عزادار جی یہ پڑھا کوئی بال نہیں شبیر کو اپنی غربت دا تھیاؤ ویلے احساس کیڑے ویلے جڑا یاروی ذرا تے شمار نے پچھیا ہے تیڑا کی نگے ویر اگاں لگے ہو بانی مجلس اگاں ونجو میں مکان دی نیت تے آیا کوئی ذاکری دعویٰ نہیں نہ اتھا کوئی ذاکر بن کے آوے پین ہوں دیئے جتنی کوئی خیرات منگ دے مدینے والے سید کو اتنی عطا کر دین بند ہو پڑھداں جڑے بزرگ مسلح تبائے کے لکھ دے کنانی والے وہ ساری رات باندھے ہیں وقت مہر لگیا پڑھ دے ہیں نو پڑھ دے رانے ہیں ہے دستور جو مشکل بھی تے آندے خون دے رشتے یاد جد جی دے ہو دے اون دی آڑ کریں دے نا وچ مشکل دے اگر تھوڑے وین بلند ہو گئے میں تے کو بزرگان دے رنگی چگلا وین چھڑوائے جی میں تے نوکار جد جی دے ہو دے اون دی آڑ کریں دے نا وچ مشکل دے
اٹھنا ہی تو میرے آلے پاسے دے گا دا پیا پایا ہاتھ مظلوم دیا زلفا وچ جڑا ظالم نال جفا دے اکبر دا بابا دے تیری جرات نائی آج کنڈ میری تے ہوندے ہاتھی عباس اللہ تھوڑے وائن کو کا قبول فرما جی اچھا بزرگاں دے رنگ پڑھاں جی میں پڑھ دیں آدھا پیا پایا ہاتھ مظلوم دیا زلفا وچ جڑا ظالم نال جفا دے اکبر دا بابا دے تیری جرات نہیں آج کنڈ میری تے ہوندے ہاتھی عباس ہائے اوکھے ویلے بھرا دی یاد آئی اس انہاں جو دا صدقہ اللہ ساڑھے بھائی دے درجات بلند فرمائے مرید عباس نے مالک زندگی دراز فرمائے محمدی خان نے مالک زندگی دراز فرمائے کدا نہ تھکن علی قوم شیعہ گھر تمہیں کوئی اتنی دعا مل گئی ہے میں ممنون ہاں میں تھوڑا مشکور ہاں تھوڑا بلا تھی وے استقبال تو سا میڈا کوئی نہیں کیتا استقبال تو سا اس بی بی دا کیتا ہے جڑی اسے بھرا دی لاش تو ان گزری دی میں لگ دی کچھ نہ ہو گئی تھوڑا کرلامن دی کوشش کرو جی جی میں نوکر سائیں تو ایک دفعہ کیوں آنا ہے ایک سطر پڑھ دا او دے بعد میں ادھا وین حاضری میری مکمل پتران بھیراواں بھتریجان دی موت دا مکہ حسین تو جڑ گئے ہو تو مجلس کربلا بڑھنی ہے کیونکہ میری پنی ہوئی ذاکری ہے ماتمی عزادار ہو تسی عزادار ہو چنے ہوئے عزادار بیٹھے ہو ستر اگلی پرداں بھیراواں دی موت دا مکہ حسین تیری اجئی ہائے نہ تھئی ہوئے تو امیر بن کے بیٹھو سے اس تو لکھی ستر میں کیا پڑھا تے عزادار ہائے کر کے روین میں ادا سارے دی دیاں لاشاں چاچا کے تھکو یا حسین نظر بھرا خیمہ دے در تے آ کھڑے انما دی آیت پڑھیے غریب گل ایک کیتی ہے میرے تری دیاں دے تسے پردادار مسافر دا چھیکڑی سلام اللہ تھوڑے آنسو قبول فرمائے بہنہ تھوڑی خوشیاں لیکن میں ویکھ رہی ہوں میری مجلس تقیم جڑے جوان بیٹھے نو زیادہ بیٹھے روندن انہاں ہنجو دا صدقہ مالک تھوڑیاں بہنہ دے چنگے نصیب کرے جڑے بزرگ بیٹھے ہو مالک تھوڑیاں دھیاں دے چنگے نصیب کرے اگلی ستر سنو تے وین پیا کردہ یہ جملے اس بھین سنے جڑی بھرا تو لحظہ نہیں بستی ہائے کریں تے ستر پڑھدا ان تڑپی لالا جی میں پکھی کو گاز لگ دے ٹھڈا صاحب بار کیا دیا ماں دروازے تے دیکھ اجڑے ویلے آلیہ دے در تے سوالی کون آیا کھڑے ای ہائے دی انتظار رہی ہاتھ کھول بے بے ہاتھ کھول بے جھولی پھیلا بے ایتا جھولی پھیلا کے بیٹھا کرے منگن دی جھائے ماتمی عزادالو سیدہ دی دائی تھواری ساری سین ادب و حیاء نال پڑھن دا دیاں جو اے ادب دی دھرتی سیدہ دی دائی تھواری ساری سین کنانی آلے ہو ایوائی جی میں جھک در پانی آندے جدہ در تے آئیے کیا ڈٹھے زخمی حسینے بدن تے کوئی ہو جی جھا نہیں جی تھا غریب کو زخم نہ ہو میں واپس ولی علی دی دی ہی بھی بھرا آیا سوالی بان کے کھڑئی جڑا نیندر بیٹھا کر دے کو نہیں پتا جو میں کیا پڑھ گیا ہی بھی بھرا تے آیا سوالی بان کے کھڑوتے جڑا توجہ چ بیٹھے ہوں دی بے واس ڈھا نکل دی پئیے ٹھڈا صاحب بھر کیا دیا ماں تو کھڑون میں بھرا کو آپ سریں دیا کوئی بیٹھے ہو بھینی آلے بھرا اندرو بھینے باہروں بھرا ہے بھین دروازے دے اندرو کھڑ کیا دکھوتی ہے باہر جو کھڑ گئے بھینی بھراوان دے پردے ہوں دے تیری ہائے تو دیاں بھینی دے پردے قربان کرا کوئی تے متھا مار کے دے نرواتے کو ملن پیا نہم ایک لانتی وار کی تے میری پیشانی پھٹ گئی ہے غریبہ دے میرے بدن تے کوئی ہو جے جھا کوئی نہیں جتھا زخم لگے ہوئے نہ ہوئے جی جی میں نوکرہ سے میں نوکرہ تھوڑا دیاں شامل تھی دے ہو انشاءاللہ بڑی مکان ہونی ہے باتمی ازادارو شبیر آکھے زخمیاں وقت بھیڑ پوچھے کیا کھائی شبیر آکھے زخمی
ادب والی سطر پڑھدا جو توڑ تک ہائے تھی وے تاں جلے تریجی دفعہ پھر آکھنا جو زخمیاں بھیڑ مٹی تے جھڑ کے آدھی بار بار جو آدھے زخمیاں تو کوئی پہلا زخمی ہے کمالے تیرے سڑن دی بھائی کمالے تیرے سڑن دی ہاں میں نوکر سہی میں نوکر اے بڑی کربلا سہی میں نوکر جو آن سہی میں نوکر جو آن سہی تو کوئی پہلا زخمی میں مکئی کھڑا وین پیا کردہ تو کوئی پہلا زخمی بی بی آدھی آ اندر لنگا جیڑے تن نازے کی ٹرٹ گئے تیرے بھیڑ چھکے تو نہ رویں تو امیروں سے ماتمی ازادارو جڑے ویلے آکھے نا اندر لنگا جڑے تن نازے کی ٹرٹ گئے وہ تیرے بھیڑ چھکے جڑے زخمینی بھیڑ پٹیاں بنی کوئی بیٹھے ہو بھیڑیاں لے بھیڑا ٹھٹا سا بھر کے دے آلیا بھیڑ پٹی تا بنی دیئے جو پہلے زخم کو دھو تا غریبہ دے تریجھا دیئے تیرے کول پانی ہے کوئی نہ زخم دھو سے کیوے پٹی بن سے کیوے بھیڑا دو دے کیا دے میں ہاتھا ہے جائیں صابر دی بھیڑ ایک لحظے واسطے میرے سامنے اندر آکے مٹی تے بائے بی بی آدھے میں کر دیا انہا اکھاں دی منت بی بی آدھے اے واس پوسے نا تیرے زخم دھوئی جو ویسے نا میرے رومن دی حسرت مک ویسی بی بی آدھے حسین تیری قسمیں تیری بھیڑ کو تیرے بعد شام تک رومن کہہ نہیں دے وڑا بھلا ہوئے بھائی ہر پاسے جو کہرام ہے بھائی ایڈی وڈی منظوری علی مجلس بھلا ہوئے بھائی تیرے بعد تیری بھیڑ کو شام تک رومن تھکامن مقصد نہیں دعا گنن مقصد ہے اتنی دعا ہور کرو تے میں ممبر پہ چھڑے نا عزدارو اندر آئے پترہ بھیراما بھتریجاں دی موت دا مکہ حسین سجاد رٹھئے بابے دی حالت ایمیں بابے دو دیکھ کیا دے کلے جو آئے ہو میرا اکبر نہیں آیا غریبہ دے برچھی کھا گئی تے کلے جو آئے ہو میرا قاسم جیندہ ہائی تے گھوڑے بھاج گئے پتھر دا کلے جا تیڑا نہیں جو تیڑی ہائے نہ تھی سی ٹھڈا صابر کہہ دے ہیں بابا تے میرا چاچا عباس وطن وال گیا غریبہ دے نروہ ہاتھ افسوس دے ملیندہ ٹر گیا دے بابا تے تھوڑی یہ حالت بزرگ مداحو دعا کرو تے ستر میں تھوڑی حوالے پیا کردہ جلے آکے تھوڑی یہ حالت پتر دی ڈاڑی چم کیا دے لال گلہ دا ٹائم نہیں ہکی گل دا جواب دے جیڑیاں سامنے کھڑی ہیں تڑیاں کے لگ دی ہیں بابا تریے میری پھوپیاں پتر دی ڈاڑی چم کیا دے بنیاد میری زدگانی دی تسکین حسین دے ہاں دی غریبہ دے تک وال پارتا دے دا ہاں انہا اجڑ گیا پھوپیاں دی غریبہ دے رکھے خاص خیال رقیہ دا ایکو کھا گئی موت پتران دی میں کو آلیا بھیڑ نے ڈسیا ہے ایکو راتی نیدر نہیں تو تھک پہ میں وین پیا کردہ ماتمی عزادارو اوکھے باں سوکھے اگر میں شبیر دی تیاری پڑا کڑا خیام دا ودا پڑا کڑا تو ڈھیر سارا وقت گزر ویسی پتران بھیراوان دے بعد کوئی سوکھا حسین گھوڑے تے سوار تھے بڑا اوکھا سوار تھیا غریب میدانی چاہے نعرے تکبیر بلند کر کے دے اللہ اکبر جیڑیاں 17 میں کو پسند ہیں انہاں واسطے محنت کھڑا کردہ اتھا پہنچا تے وین شروع چکرنا میرا وطن ہے میرا گھر ہے اسے 70 تے میں کو دعا ملوے سی نعرے تکبیر بلند کی تیس اللہ اکبر دی رے نئی مکی فوجی بھجن غریبہ دے بھجو نہیں کھاڑ کے لڑو میرا اکبر نیوے مارا کیا بات یہ سونی آئے کیتی ہے کھاڑ کے لڑو پردیس اچ میریاں بھینی دے وال کھلے ہوئے ماتمی عزادارو لڑدہ ودا ہائی سونا چوتھا حملے غریب دا ایڈے دریائے عمان دا کنارہ یمن دا ملکے ایک مستورے اودے نال 4 سال دی بچیے جیدی جھولیے 6 ماہ دا بھراہے بھین دے ہتھوں بھرا چھٹے دریا چون پہ بچی مہد دے ماتم کر کے دی اماں میں اجڑ گئیاں ماں دے کیوں میری دی جیڑا میڈو بیٹھا دے دے بھائی جیڑا میڈو بیٹھا دے دے اس سے 70 تے مکان پوری ہوئے سی ماں دے کیوں میری دی اماں دیکھنا میرا بھرا دریا چون پہ مستورہ دے وین نہ کر اجڑ او ویندہ ہے جندہ وارث کوئی نہ ہوئے بچیا دے کون ہے سادہ وارث مستورہ دے میڈو دیکھ میں کہیں دے نا تے حکلہ مرینیا کیا اپنا غربت ہے تو کیا سن کے روون دا دیئے دریا دے کنارے مسور اٹھی مرید بھرا سار دیوال کھولے بکرے دا ساری چروایا دوئے ہاتھ سار تے رکھے مدینے دو مہ کر کیا دیئے اکبر جیوی
نصائب میں پڑھ گیا اکبر جیوی اصغر جیوی تیری لڑ دی ہوئی ہانج دی قسم ایڈو مستور دے لفظ مکن غریب گھوڑے دی واگ روکیے گھوڑا دے مولا اکبر دے قاتلیں جنگ جڑی ہوئی واگ روکی کیوں ہوئے ٹھڈا صابر کیا دے میڈو دیکھ میں حسینہ آدھے جنگ جڑی ہوئی میری واگ نہ روکو کوئی تے متھا مار کے دے میڈو دیکھ میں حسینہ غریب آدھے میڈیاں رونین او نہ روے واہ بھائی واہ کیا بات ہے تیرے جڑا ون دی میں نوکر جو آن سے میڈیاں رونین او نہ روے ازادارو گھوڑا دوڑائیس دریا دے کنارے پھر جلدی نال پیا گزردہ کڑی نال کڑی ملا کے دوین تے پہنچنا چاہنا دریا دے کنارے گھوڑا دریا چلہائیس مومن برا حقل ماریس خضر نبی لہر لہر چوازی لبیک یا حسین لبیک یا حسین جیو اکبر دی موت دا مکہ جیو غازی دا بھرا سیدہ دے تکلیف لیتی یہی بچڑے میں دے مارے گئے تیری ہائے تو دیاں بیڑی دے یار پردے قربان کر دے وہاں مجلس دا تا رانگی کوئی ہور بندہ وین دے اکبر جیوی اصغر دریاج لبیک یا حسین جیو اکبر دی موت دا مکہ جیو غازی دا بھرا سیدہ دے تکلیف لیتی ہے منت لائی مومنہ مائی کو جیندہ پتر ملا ہون دیکھ سا کس کس آکھتے مہر لگی ہو یہ بھین بھیرا واندی اللہ گواہ غریب دے لفظ مکن تیری لڑ دی ہوئی ہائن دی قسم یا کھید دا بچہ ماں دے ہتھاں تے آئے ماں پتر دا چہرہ چم دیئے تے زخمی روندے تو توجہ تک کر تو جو وطنی نوکر سمجھ کے تے بے توجہ کر باویں اندھے میں کچھ نہیں کر سکدا جی میں نوکر جو آسے ماں پتر دے نال پیار کریں دیئے زخمی روندے ماں پتر دا چہرہ چم دیئے زخمی حسین روندے جیڑا توجہ چ بیٹھے گھر تک روسے اچانک مستور نے پتر دے چہرے تو نگاہ ہٹائیے سر چاک ڈٹھے سوار زخمی تلے رہوار زخمی ان ہاتھ بن کے دے اے ڈسا کتھو دا وسدہ ہے تیڑا نام کیا ہے غریبہ دے پہلے تو ڈساتے ہیں کہیں دے نا تے حقل ماری عورتہ دے میں تا مدینے علی حسین کو سدے تو ہے نہ کرے بندہ امیروں سے کوئی تے متھا مار کیا دے میرو دیکھو اکبر دا بابا مایا غریبہ دے غازی دا بھرا مایا تھوڑی دیر پہلے میں اصغر کو دفنے اللہ مان اللہ مان اللہ مان میں تو تیری توجہ تو کھڑا دیتا جی تھوڑی حیاتی ہوئے سہیں تھوڑے وین کو کہاں شالا جنت البقیہ ویچ پہنچے مستور نے نگاہ ہٹائی شبیر دو ڈٹھے سوہاں کے زخمی ڈھیریں میں بڑی جلدی نال کھڑا گزردہ کوشش کھڑا کردہ وین تے پہنچا زخمی ڈاہ ڈائیں پیاسائی ہیں بکھائی ہیں موتیں تے کو مار مکائے تیرے کول ہر گل پوچھاں ہے میڈا گھر اے 70 میں جتھیں پڑھئے میرے حصے دی مکان پوری ہو گئی ہے میں قدام ممبر پاک تے نہیں آیا جو مجلس مک گئی مجلس کہیں تے نہیں مک دیجئے مکے آتا سجاد تے مک ونجے آ میرے حصے دی مکان پوری ہو گئی انہیں مستور ڈٹھائے انہیں ہاتھ بن کے آدھے زخمی ہیں پیاسائی ہیں بکھائی ہیں موتیں تے کو مار مکائے ایک گل دا جواب اتھائی گھوڑے تے بائے کے دے جیڑی بھیڑ دا نا زینب ہے جی دی ہے یا مر گئی ہے سیدہ دے نروا کوئی ویتھ نہیں ہونی 70 قدم دے ویتھ ہو سی سر دے قرآن چاہ کے اکسی نہ مارو ایکو اکبر دی موت کھا گئی ہے تھوڑا جیا مزاج ملا یار تھوڑا جیا مزاج ملا بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ اگلی گل ہونا جڑے چھوٹیاں دھیاں دے پیو یا بھینیاں لے بیڑا یا پردے دے اندر جتنی میری عزت والی ماما بہنا تشریف فرمائیں اے 70 انہاں دے حصے دی ایویں مستور ڈٹھے وہاں کے اگلی گل میں تیرے کل پوچھنا چاہنی ہاں مرید بھیرا مظلوم رج رنے اکبر کو چاہیسی اتنا نہیں رنا قاسم دے ٹکڑے چاہیس زال بھیرا اتنا نہیں رنا عباس دے بازو چاہے پھر نہیں رنا لیکن اتھا حسین بڑا رنے جڑے ویلے مستور آکھے میں تیرے کل اگلی گل پوچھنا چاہنی ہاں کوئی تے متھا مارز ان ہاتھ دا اشارہ کر کے دے تائیں سدے میں تیری مدد کو آیا تے کو میں پتر ملا چھوڑے تو پتر سنبھال تے کو نہیں پتا میری دھی فوجہ دے ہجوم میں بھج دی ودیے تے رو رو کے ودیا دے کین چھپ گئے بابا فوجہ ویڑ گئی بابا دھی دعا میں آجے دے کل پوچھ دیا وہ میرے تے ظلالہ ماں کربلا ہے بھائی
کربلا ہے بھائی، کربلا ہے، کربلا ہے۔ بابا فوجا کوشش کی تھی کر رو پیا کر مظلوم کو، کوئی ذاکر تیزان نہیں ہوندہ، قبر سوکھی تھی ویسی آ، میری بھی قبر سوکھی، اپنی بھی قبر سوکھی، اتنا بڑا تیڑا گریا، اگلی 70 پڑھا تے وین پیا کردہ، ماتمی ازادارو پوتر ملا کے مظلوم گھوڑے تے سوار میدان اچ آئے، سونا ودا لڑدا ہائی، کنانی آلے او قبر حسین تے ہاتھ رکھ کے پیادہ، حسین چپ کر کے نہیں لتھا، بھاویں جو اکبر دی موت کھا گئی ہے، حسین جنگ کی تیئے، لڑدا سونا ودا ہائی، پاسے نالو ہے ماں دا دکھا وین، تیار ہو وہ تو میں وین تے کردہ، دعا ہے سہی، ماں دا دکھا وین ہے، بابے دے جلال دکھا چھوڑے نہیں، ات ماں تیریاں جنگاں دیکھن نہیں آئی، ماں تیڑا سجدہ دیکھن آئی، ماں تیڑا زوار سے حوصلے نہ، ماں تیڑا سجدہ دیکھن آئی، بابے دے جلال دکھائے نہیں، ماں دے دودھ دی تاثیر دکھا، بھج دے گھوڑے تو ماں دا آکھا من کے، پہلا وین میں کرنے ہائے تے اتنی کرنی ہے جو ہائے تری دا نال اللہ مومن گواہ بن بننے، ماتمی ادادارو ماں دا آکھا من کے زخمی گھوڑے تو لتھے تے لتھے تے آدھا بیٹھے لوگاؤ میرا اکبر لہ گئی ہے، غربت دی آواز کائنات دے ذرے ذرے سنی، عرش تے جبریل سنی، میرا اللہ میں بھولنا وہ غریب سڑیں دے جندہ درزی بنوے نہ ہیں، خالق دی آواز ہے یہ ہاں جبریل، مالک وقت میں کوئی اجازت دے میں حسین دی مدد کرے نا، خالق دی آواز ہے یہ کہیں دی مدد قبول نہیں کی تھی، جن ولائز انسان ولائز ویندے ہیں جبریل بن کے نمان، جیویں میں اللہ آنکھ لگوان تھک نپی ہوئے تو میں ہی کوئی وین کرنے، مالک کیویں ونجا، خالق دی آواز ہے یہ شکل عباس دی، لہجہ عباس والا، تلوار عباس والی، مالک یہ شکل بنا کے کیوں ونجا، خالق دی آواز ہے یہ ذرا ٹبے کربلا تے دیکھ، پتھر تے تیر لگ دے، فرات علی پاسے موہ کر کے دے غازی کلہ رہ گیا، بس بھائی جبریل حالت بدلی، شکل عباس دی، لہجہ عباس والا، تلوار عباس والی، تبہ کربلا تے جبریل کیا دیتھا ایک زخمی ہے، کناری آلے جڑا تلوار تے متھا لئی بیٹھا یادہ بیٹھے اکبر واری میری آئی ترتو گے، عباس موسیٰ میری آئی کلہ چھوڑ گئے، جبریل سامنے آگیا دے مولا نوکر دا سلام ہوئے، سیدہ دے جبریل میں بچڑا موئے دا سلام، آدھے مولا دی چانیوے پہچانا وے، سیدہ دے میں حسینہ، جبریل آدھے مولا میں تھوڑا نوکر عباسا، جڑا حیران ہو گیا ہے اس بندے دا زامل کوئی نہیں، آدھے مولا میں تھوڑا نوکر عباسا، خدا گواہ بھائی جان مٹی تے مدہ مار گیا دے غازی ہوئے، آدھے دے بازو کٹے ہوئے ہوئے، تھک پہیں تو تھک بھی آئیں، آدھے غازی ہوئے، آدھے دے بازو کٹے ہوئے ہوئے، جبریل آدھے مولا میں تھوڑا نوکر عباسا، او بندہ کیڑا ہے جندہ ہاتھ سینے دے نہیں آدھا جڑا بار باغا کہ میں عباسا، عباس دا نام آوڑا زخمی تلوار تو متھا جایا ہے، جبریل دے پاسے دے کے آدھے میں دے ویر دی شکال دا پاک ملاک دے جلدی چھوڑ میدان متا غازی سمیں جکے پانی منگے کوئی میدان حوصلہ زندگی ہوئے، اللہ تھوڑے وین کو کاش اللہ جنت البقیہ بچاوے، او بندہ بڑا امیر ہے بھائی جان جیندہ حالے تائی ہاتھ سینے دے نہیں آدھا ستر ہو پڑدا، بندے گھر تک روندے ویندے او ماتمی ازادارو ہن مظلوم دے قدمہ تے ہاتھ لائے، قدمہ تے ہاتھ لاغ گیا دے مولا تینو بھین دی چادر دا واسطہ ہے، ہن لڑن نہیں دیندہ مینو کھڑن ترے، سیدہ دے جبریل تیرے اتھا کھڑون نال میرا وڈا نقصان، آدھے مولا تھوڑا گیڑا نقصان، مٹی تے جھڑ کے آدھے لگی خباری اگا، سدی زوجہ کو گینا سی اللہ
نشان جیزو جوال ہون رلے ہو میں تاڑا نوکر جو ہاں اچھا نوکر جو ہاں اتھا ہی چھوڑو ایم چلو تیری محبت اور ماتمی ازادارو ڈھیر قاتلن میرے امام دے آخری قاتل شمیر جھولی پھیلا میں بھی پھلنا تو بھی پھیلا خدا گوائے بھائی جان جڑا لانتی کولو آئے ہوئے لے دھی آئی بیٹھی آئے کون آئی بولو جھولی آئی دھی افضال بھرا دھی سوکھی آئی بیٹھی آئی تن جو ہائے نہیں کی تھی سوکھی آئی بیٹھی آئی سجے دانو تے دھی آ بیٹھی اے انگل تے خنجر بھویندہ آئے سارے کو بے شمار دلانت مجلس کی نہیں انگل تے بھویندہ آئے قریب آکے آدھے کے لگ دیئے سیدہ دے میں غریب دی دھیے اے لانتی دے کیا دے تو ٹرے نہ یا میں ٹورا سیدہ دے امام دی دھی کو لائوانے وڈا ظالم کوئی حیاء نہیں کرنا فدا بھرا میں تڑا نوکر جو ہاں اور ماتمی ازادارو فضا چاہ کے ٹر پھئیے کیڑا ازادار ہے جڑا دے مجلسی چاہیں حالے تک میڈات سینے تے نہیں آنا امام نماز دی تیاری کی دیئے غریب سجدے جو سر رکھا ہے بغیرت تو بغیرت شخص میرنے بوسا گائے محمدی پہلی بے ادبی دیوے دادی دی ڈھاک دے وہیں دی بھئیہ دی اللہ او مرین دے بینوں دے چھڑا وڑا کوئی نہ لے امتحان حوصلے نال خدا گوائے دادی تو اوکا چھڑائے دوڑ پئیے جڑا دھی آئیے اس ویلے لانتی 13 ضربان دے بعد مظلوم دا سر تن تو جدا کیتا ہے ہن میرا وطن ہے سارے عزادار بول کے میں نو خدا گوائے جواب دیو ہکی گل دا جواب دیو سر تن تو جدا ہوئے کیڑے رنگ نال چاہے بولو تھک پہ وین پردہ جیڑا تھک پہ وہ کچھ چھٹی تیری لڑ دی ہوئی ہانج دی قسم نہ اتھا چاہے نہ ہتھا دے جائے اتھو نہ پائے جتھو ماں کنگھیا دے دی آئی سار کو جا کے ٹر پی آئے دھی دا بھی آواز کوئی نہیں لگا پیو دے قاتل دو دے گیا دیا ہاتھ کاٹ میں نے پیو دیا ظلفہ جو باشندہ کو میں جفا دا کانڈ خالی دے